حضرت حمزہ نبی علیہ السلام دا چچا جدوں شہید ہویا وہ لاش تے کھڑے ہو کے اللہ دے پیغمبر نے فرمایا لئن انا ہوئی تو لأقتلن به 70 من صناديد قریش۔ اور لوگوں مینوں اتنا غم لگا اپنے چاچے دی لاش دیکھ کے، انہوں نے کن نک بھی کٹ لیا ظالماں نے، انہوں نے ہونٹ بھی کتر لین تے زبان بھی کٹ لئیے تے جگر چیر کے مینوں وکھا کے چبا کے کھاون دیاں کوششاں کیتیاں نے، حلیہ بگاڑ دتا نے۔ لانو سب بے مثل کا ابدن، مینوں جڑی مصیبت اپنے چاچے حمزہ دی میت تے ویکھ کے آئی ہے، یہو جی مصیبت مینوں نہ اگے کدے آئی ہے تے نہ قیامت تڑی آنی۔ لہذا میرے دل دا غم کدے دور نہیں ہوندا، بلکہ کی ہونا نہ ہوئی تو لأقتلن به 70 من صناديد قریش۔ جے توڑی میں انہاں دا 70 گڑگڑ کافر میں قتل نہیں کراں گا، او توڑی میرے چاچے والے اس قتل دی اگ میرے دل وچوں ٹھنڈی نہیں ہو سکتی۔ محمد پاک پکڑدا پیا ہے، بولو پکڑدا پیا نا، میں 70 بندے نو گھرکا دینا ہے، ترخا دینا تے انہاں دیاں قتلے کر دینے۔ اجے تھوڑی گل مکمل بھی نہیں ہوئی تے اللہ تو فرماتا لیس لک من الامر شیء۔ او کمزورا تیرا اعلان تے اپنی جگہ تے شاہزور دا اعلان بھی سن کہ لیس لک من الامر شیء، تیرے ہاتھ وچ اساں ایک نہ ہو جتنا اختیار بھی 70 تے 70 رہ گیا، اسا تینوں اختیار بھی کوئی نہیں دیتا۔ کیوں؟ میرا قانون کتبنا علیہم فیہا ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو کفارۃ اللہ ومن لم یحکم بما انزل اللہ فأولئک هم الظالمون۔ ایک دے بدلے ایک ہونا ہے سونا، بھاویں تیرا چاچا ہی کیوں نہ ہوئے، قانون شاہ زورا دا ہے کہ ایک دے بدلے اکھ دے بدلے اکھ، نک دے بدلے نک، کن دے بدلے کن، ایک دے بدلے ایک، دد دے بدلے دند تے صوفی دے بدلے نیند۔ صوفی صاحب پترا ساؤں نہیں، آج ساؤن دی رات نہیں ہوں، آج رحمت